تیرے دل میں کملی والا ہے تیرے دل میں کملی والا ہے اللہ ہے جو نہیں نا تے پھر گلا نہ کر واہ مشکوا نہ کر دل دل لے کے اج دے وچ اللہ نو بٹھائے آمین دل لے کے اج دے کملی والے دا پیار لے آئے کملی والے دا عشق لے آئے تو میں سنیا واسطے میں بات کرنا یار رنگ ریز ہوئے نا رنگ ریز لا لا جڑے رنگ دے نے کپڑے رنگ ساز رنگ ساز نو کرنے نے او جناب والا پتیلے رکھے ہوندے نے مختلف سبحان اللہ مختلف رنگاں دے سبحان اللہ سفید کپڑے لاندے نے سفید سبحان اللہ اپنی مرضی دے رنگ چھپاندے نے حق اپنی مرضی دے رنگ چھپاندے نے اپنی مرضی دے رنگ چکڑ دے حق پایا پایا چٹا نکلیا تے پیلا پایا چٹا نکلیا تے نیلا پایا چٹا نکلیا تے خبر پایا چٹا نکلیا تے جامن پایا چٹا نکلیا تے سرخ معاملہ کی ہے باجرا کی ہے دنیا دا رنگ ساز ہوئے سفید کپڑے نو لوے اپنی مرضی دے رنگ دے وچ کپڑے نو رنگ دے ہوے دنیا دا رنگ ساز کپڑے نو اپنے مرضی دے رنگ دے وچ رنگ دے پیالہ تیرا اتنا گول پیالہ تیرا اتنا گول تو دیگ والے کو چلا جا تو انہوں کہہ رہے دیگ پا دے ہوں دیگ والے کا کی قصور ہے کوئی ہے قصور قصور کی ہے پیالہ لیا لانے کا تو لیا ہی پیالہ جی دیگ پوانی سی دیگ جنہ ظرف سے لیا پوانی سی دیگ جنہ برتن لیا بانڈا لیا ظرف لیا یار تیرا ظرف ہوئے چھوٹا جائے گی تے روڑ جائے گی ہوئے پیالہ چھوٹا تے دیکھو دے بیچ نہیں آتی جے میرا دلی ہوئے چھوٹا تو پیالہ دے بیچ نہیں آئے چلو تقریر کافی سن لیا میں پہلے کیا بھی تقریر کو نہیں میں گلا کر رہا تقریر نہیں ہے میں گفتگو کر رہا جس دن تقریر کی پھر میں تمہیں دساں گا کتنے بدبخت نے کتنے بے وقوف نے کتنے چاہے انسان شرابا پی رہے نے خلاف شریعت کام کر رہے سرکار انہوں نے دعا کرو ایتھے کوئی بد دعا فرماؤ گے خرکی ہو جانا آپ نے فرمایا ہاتھ چکو سارے نے ہاتھ چکے آپ نے فرمایا مولا جی میں نے دل دنیا دی محبت چکر کر ایسا کرم کر کے تیری محبت چکر سنگی کہنے سے کٹ دیتے کیا دی بد دعا کرو تے آپ نے دعا کر دی سبحان اللہ آپ نے فرمایا چلو بیٹھنے ہیں دیکھنے ہیں کیوں مرید ہے نا